لو جناب ماشاء اللہ شوقین دوستوں واسطے ماشاء اللہ انمول تحفے لے آتے نے، چھ بکرا دی لاٹ ہے برا اور ماشاء اللہ بالکل جائز اور مقبول ہے، اور چھ تو سات مہینے اور اٹھ مہینے دے ماشاء اللہ یہ پٹورے نے ماشاء اللہ خوبصورت ماشاء اللہ، پہلے نمبر تے پٹورا چیک کر سکتے ہیں، ناگرا بیتل ماشاء اللہ بالکل کھیرا پٹورا ہی نے، عمر برا دی چھ مہینے نے، آنڈی پٹورا ہے ماشاء اللہ، پٹورے دی ویل چیک کرو برا کمال دی ویل نے، لمبی گردن وچ نے، موٹے ہڈ پیروں دے وچ نے، خوبصورت فیس بیوٹی دے وچ نے، جنوں طوطا فیس آندا نا برا اینوں آندا طوطا فیس، دوم بالکل تیر علی کار سدھی کرنا دے لاپر زبردست، اور ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول ہو سی، جڑا بھی پوری لاٹ لئی سی نا انشاءاللہ اللہ دے فضل و کرم نال فائدے چ راسی، تے لو بھی دوسرے نمبر والا اور پہلے نمبر والا دونوں نے سکے بھائی ماشاء اللہ دوسرے نمبر تے آ گیا ماشاء اللہ، یہ بھی کرنا دے لاپر ویکھو بھی چنگے لمبے کان طوطا فیس چے چنگی ماشاء اللہ جالر جی وچھاں دی ہوندی ہے، تے بالکل کھیرے پٹورے نے چھ مہینے عمر ہے پئی، اور جناب انہاں دی 31 to 32 inches انہاں دی ہائٹ بھی ہے پیرا، جو بھی گل کراں گے انشاءاللہ کنفرم ہوئے گی، خوبصورت چیزیں ہی نے، اور جناب ڈیمانڈ انشاءاللہ اینڈ تے تہانوں دساں گے، ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول ہو سی بھرا، لکھ والی بریڈ ہے انشاءاللہ، فوجی کوٹ فارم تے ہزارہ روپیہ مل سی، تو لو بھرا اس تو بعد آ گیا ماشاء اللہ لال مکھی چینا ماشاء اللہ پٹورا، تو پٹورے دی ویل چیک کرو بھرا، ایو جی عام پٹورا دی پویں تسی لکھ والا پٹورا 1.5 lakh والا لے لئی سو نا، اتنی ویل نہیں ہوندی جتنی ماشاء اللہ اس پٹور دی ویل ہی نے پی، اور گردن دی لمبائی مین خوبصورتی دے پوائنٹ ہوندے ہیں، اور دوم بالکل ہی تیر علی کر سدھی بالکل برابر دا تھلا وائٹ اکھ جالر چنگی خوبصورت طوطا فیس ماشاء اللہ ہر پوائنٹل زبردست، بالکل کھیرا ہی نے، آنڈی پٹورا ہی نے، تو لو بھرا ٹور پھر کے وکھا رہے ہیں کہ حسن اور خوبصورتی ویکو ماشاء اللہ دی، تو لو بھرا چوتھے نمبر تے پٹور آ گئے نے مونا، جنہوں آتے ہیں ابلک شیڈ دے ویچ ماشاء اللہ، ڈبل اڈی اچ نے 33 inches دی ہائٹ نے، اور ماشاء اللہ خوبصورت چیز ہے ماشاء اللہ کمال دی، کھیرا پٹورا ہی نے، عمر بھرا دی 8 months ہی نے، اور ڈبل اڈی ہے ماشاء اللہ زندہ، وزن ہی کدے 35-40 kg سو 35 kg دے کنفرم ہے انشاءاللہ، تے بالکل کھیرا پٹورا ڈیٹیل نال چیک کروا رہے ہیں، تو لو بھرا اس تو بعد آ گئے 6-6 months دے ماشاء اللہ پٹورے ہی نے ماشاء اللہ، طوطا فیس اچ نے بالکل کھیرے ماشاء اللہ پٹورے ہی نے، اور آنڈی تے لو بھرا کلر چیک کرو کتنا پیارا ماشاء اللہ کلر ہے، انہوں اندر خوبصورتی بھرا کلر کوالٹی ویکھی جاندی ہے ماشاء اللہ، کل نو ویکھو جی اج تو ہزارہ روپیہ مل سن نا، تے کل نو یا پٹورے 1.5-2 lakh والے بنانا لین پائے اگر اچھی خوراک بھی ڈال دسو تا، تے ماشاء اللہ کدے بھی تہنوں ہڈی نظر نہیں آ رہی، گوشت دے بھرے ہو، تو لو بھرا آخری نمبر تے 6 نمبر تے ماشاء اللہ پٹورا آ گئے نے بھی ماشاء اللہ ناگرا بیتل میں سکے بران 5 نمبر والا اور 6 نمبر والا، یہ وائٹ اکھ ماشاء اللہ، اور کھیرا بالکل کھیرا پٹورا 6 months عمر آنڈی پٹورا ہی نے، تو ماشاء اللہ چنگے سونے قد کاٹ والا ہی نے، اور ڈیمانڈ ہی بالکل جائز اور مقبول ہو سی، الکہ برا دے نال دی لاٹ تسی منڈیاں چلے جاؤ فارمر کول چلے جاؤ تو گھٹو گھٹ تہن 45-50 hazar روپیہ فی پٹھا دے سن، لیکن بھرا اپنا ریٹ نہیں آنا ہی نے ان شاء اللہ، جہاں بھرا پہلے کال کر سی وہ کال دی عزت ہو سی رسپیکٹ ہو سی اور بالکل محبت اور بالکل مناسب ریٹ تے مل جاسی، اوکے جناب، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.